السلام علیکم ویورز، اج دا ولاگ شروع کرن جا رہیا میں تے میں خالی جگہ تے جا رہیا، بہت ہی اچھی تے پیاری جگہ تے۔ شام the time ہے تے بہت ہی اچھا تے پیارا منظر آ رہیا ہے۔ تے میں جا رہیا ٹیوب ویل تے، تے ٹیوب ویل چل رہیا۔ میں کسے کول پچھیا، کہندا ٹیوب ویل چل رہیا تے میں ادھر ہی جا رہیا۔ تے میں کچھ کہنا چاہندا، میں ایہہ کہنا چاہندا سی، اج میں سٹیٹس ویکھے یا پہلے وی مطلب مائنڈ چ آؤندا ہے کہ آپاں کوئی وی کم کردے آں، اچھا کردے آں، برا کردے آں، برا تاں خیر لوکاں نے کہنا ہی ہوندا ہے۔ اگر اچھا وی کردے آں تے لوک بڑیاں گلاں کردے نیں، ایہہ ہو گیا، اوہ ہو گیا، اوہدے چوں وی خامی کڈھ دین گے۔ اگر تسی اچھا کم وی کیتا نا، اوہدے چ وی اوہناں نے خامی کڈھنی ہے کہ ایہہ کی کر دتی، ٹھیک ہے۔ تے برا کردے تاں خیر کہندے ہی نیں، لیکن میں کچھ کرنا چاہندا یا کوئی کرنا چاہندا ہے تے اوہ لوکاں نوں نہ دیکھے۔ ہر کوئی اپنے فائدے واسطے کم کردا ہے، ایہہ نہیں کہ کسے دے فائدے واسطے۔ کچھ کم ایسے ہوندے نیں کہ لوکاں دے وی فائدہ ہو جاندا ہے، اپنا وی فائدہ ہو جاندا ہے، ٹھیک ہے۔ اللہ پاک سب نوں دیندے نیں رزق تے عزت، اللہ پاک نے اپنے ہتھ چ رکھی ہے، ٹھیک ہے۔ تے اللہ پاک سب نوں دیندے نیں، ٹھیک ہے، لیٹ دیر تے۔ کسے نوں ڈیگریڈ نہیں کرنا چاہیدا، ٹھیک ہے۔ اگر کوئی کسے کم وچ سٹرگل کر رہیا تے اوہنوں ڈیگریڈ نہ کرو، اوہنوں بلکہ انکریج کرو، اوہنوں حوصلہ دیو یار، اوہنوں سپورٹ کرو، نہ کہ اوہدیاں لتاں کھچو، اوہنوں ڈیگریڈ کرو، اوہدی بے عزتی کرو کہ ایہہ تاں لگا ہی ہویا ایہہ۔ یار لگا ہویا تے اوہ آپ لگا ہویا، اپنی محنت کر رہیا ہے، ٹھیک ہے۔ تے اللہ پاک اوہنوں کسے دن ایسا مقام دین گے، فیر تسی دیکھو گے، ٹھیک ہے۔ اک بندہ ہیگا جی، اوہ میں کل یوٹیوب تے دیکھ رہیا سی، شادو ویلا دے نام توں، ٹھیک ہے۔ تے اوہنوں ہن اللہ پاک نے کوئی عزت دتی، اوہناں کوئی تھوڑا جیہا فیمس ہویا تے اوہ ہن ساریاں نوں مطلب ساڑ رہیا ہے۔ مطلب اوہدا اک ڈائیلاگ ہے، شادو ویلا تے فلاں تے ایہہ اوہ۔ نہیں یار، ایداں نہیں کرنا چاہیدا۔ اگر اللہ پاک نے بھراوا تینوں عزت دے دتی تے توں اپنے واسطے کر رہیا، لوکاں واسطے تاں نہیں نا کر رہیا ہیگا، نہ کہ کسے نوں توں ساڑن واسطے کر رہیا بھراوا، ٹھیک ہے۔ اوہ یعنی اج کل دے دور دے وچ کوئی کسے دی کوئی ہیلپ نہیں کر رہیا، ٹھیک ہے، اوہنوں کوئی وی نہیں کر رہیا۔ تے کسے توں امید نہ رکھو سوائے اللہ پاک دی ذات توں علاوہ۔ کسے توں کوئی امید نہ رکھو، اللہ پاک دی ذات تے امید رکھو، اوہ دین والے نیں، ٹھیک ہے۔ اگر کسے بندے تے تسی ٹرسٹ کردے ہو یا اوہدے تے امید رکھدے ہو تے اوہ غلط ہو، تسی رانگ ہو۔ میں وی ہاں تے میں وی رانگ ہاں، ٹھیک ہے، کیونکہ اللہ پاک دی ذات توں علاوہ کوئی ایسا بندہ نہیں جیہڑا تہانوں عزت دیوے، رزق دیوے، ٹھیک ہے۔ وسیلے ہوندے نیں، اللہ پاک جیہنوں کوئی وسیلہ، کوئی 100 چوں کوئی ہوندا ہے کہ جیہڑا مطلب دل دا اچھا ہوندا ہے، ٹھیک ہے۔ تے جیہڑا زیرو توں اک بنیا ہووے نا 100، اوہنوں پتہ ہوندا کہ میں کداں 100 بنیا، ٹھیک ہے۔ تے لوکاں تے نہ بھروسہ کرو بس۔ کسے وی فیلڈ دے وچ جدوں قدم رکھدے آں، ٹھیک ہے، اوہنوں ان ہوندے آں نا، تے اگر تاں تہاڈے جیہڑے نال دے لوک، فیملی دے لوک، تہاڈے ریلیٹو اگر نہیں پسند کردے تے اوہ گلاں کرنیاں سٹارٹ ہو جان گے، ایہنوں ایہہ نہیں کرنا چاہیدا، ایہنوں ایہہ نہیں کرنا چاہیدا، اوہ نہیں کرنا چاہیدا، یار ایہنوں ایہہ نہیں کرنا چاہیدا، ٹھیک ہے۔ اودوں سالیو تسی پیسے دے دیو، کوئی کم کر لوے، اچھا کر لوے، ٹھیک ہے۔ تے دوسری گل ایہہ کہ اوہی وقت ہوندا ہے، اوہی ٹائم ہوندا ہے جدوں اوہ لوک گلاں کر رہے ہوندے نیں، یار ایہنوں ایہہ نہیں سی کرنا چاہیدا، ایہہ نہیں سی کرنا چاہیدا، اوہی ٹائم ہوندا ہے کہ کچھ نہ کچھ بندہ اینی سٹرگل کرے نا، کچھ نہ کچھ بن جاوے، کسے نہ کسے مقام تے پہنچ جاوے، کوئی لنک ایسا بنا لوے، اللہ پاک کولوں دعا کرے، ٹھیک ہے، تے اللہ پاک کوئی اوہدا وسیلہ بنا دیوے، اچھا بنا دیوے، تے اوہ اگر کامیاب ہو جاندا ہے تے فیر اوہی لوک اوہنوں کہن گے، یار ایہہ ساڈا بچہ ہے سی، ساڈا ایہہ کزن ہے سی، ساڈا ایہہ تہاڈا اینی تھنگ بھانجا ہے سی، کوئی وی تہاڈا ریلیشن بن جاندا ہے، تے اودوں فیر ذرا کلوز ہو جاندے نیں۔ اچھا، دوسری وڈی گل ایہہ ہے کہ جدوں کوئی تسی کم کردے ہو نا ایسا، ساریاں نالوں مین ہتھ تہاڈے ریلیٹو دا ہی ہوندا ہے، ٹھیک ہے، تہاڈے مطلب گلاں کرن وچ، ٹھیک ہے، اوہ تہاڈے ریلیٹو دا ہی، اپنیاں دا ہی ہتھ ہوندا ہے، ٹھیک ہے، ایہنوں ایہہ نہیں سی کرنا چاہیدا، ایہہ نہیں سی کرنا چاہیدا۔ اچھا، گھر والے وی نہیں نال ہوندے، ٹھیک ہے، کیسی گل ہے۔ تے جدوں فیمس ہو جاندا ہے، یار ایہہ ساڈا ہی بچہ ہے سی، ٹھیک ہے، ایہنوں اسی سپورٹ کیتی، ٹھیک ہے۔ اج کل جو وی سین ہے نا، گھروں ہی نہیں سپورٹ ہوندی، ٹھیک ہے، کچھ وی نہیں بندا بندہ۔ گل ایہہ میں کرنا چاہنا کہ آپاں مطلب دی دنیا چ بہت پھسے آں، ٹھیک ہے، مطلب دی دنیا، ہر کسے نال ساڈا مطلب the relation ہے۔ میں پہلے ولاگ وچ وی ذرا شیئر کیتا ہے سی کہ آپاں اللہ واسطے کسے دا کوئی فائدہ نہیں کردے، ٹھیک ہے، ایویں فری which کسے نوں کدی وی نہیں کوئی فائدہ دتا۔ کوئی 100 چوں اک ادھا بندہ ہونا کہ جیہڑا کر دیندا ہوندا، جیہڑا دل اچھا رکھدا ہوئے گا، اوہ کر دیندا ہے۔ لیکن کوئی بندہ ایسا نہیں ہے کہ بنا مطلب توں کسے دا کوئی فائدہ کرے۔ آپاں مطلب قربانی دا گوشت ہی لگا لو، ٹھیک ہے، جیہڑے تاں ساڈے جانن والے، ساڈے ریلیٹو اگے پچھے جو وی نیں، ٹھیک ہے، آپاں اوہناں نوں تاں ذرا خوش کردے نیں کہ یار ایہہ ساڈے، ایہناں نے قربانی نہیں کیتی۔ یار اوہنوں وی دیکھ لو جیہڑا غریب ہیگا تہاڈے پنڈ دے وچ، تہاڈے ہمسائے اگے پچھے، ٹھیک ہے، جیہڑا غریب ہے اوہنوں بنا مطلب کوئی نہیں دیکھنا، کیوں ساڈا ایہدے نال لنک ہی نہیں، بھاویں پنڈ دی آخری نکر تے کیوں نہیں گھر ہیگا اوہدا، ٹھیک ہے، سانوں کدی وی نہیں ملیا ہیگا۔ یار اوہ وچارا ڈیزرو تاں کردا ہے نا، ٹھیک ہے، تے آپاں بنا مطلب توں اوہدے ول نہیں جانا، ٹھیک ہے۔ او پیار ہے یا سزا، اے میرے دل بتا، ٹوٹتا کیوں نہیں درد کا یہ سلسلہ، اس پیار میں ہوں کیسے کیسے امتحاں، یہ پیار لکھے کیسی کیسی داستاں۔ یا ربا، دے دے کوئی جان بھی اگر، دلبر پہ ہو نہ، دلبر پہ ہو نہ کوئی اثر ہو۔ یا ربا، دے دے کوئی جان بھی اگر، دلبر پہ ہو نہ، دلبر پہ ہو نہ کوئی اثر۔ ایہدے نال ہی اج دا ولاگ میں ختم کرن جا رہیا۔ تے آہ دیکھو، سورج ڈھل گیا، شام ہو گئی ہے۔ ایداں ہی ہر روز اک شام ختم ہوندی ہے، اک باب بند ہوندا ہے، ٹھیک ہے۔ تے ایداں ہی زندگی دے وچ اگلے دن نویں چیز ہونی ہوندی ہے، اوہ سانوں نہیں پتا کی ہونا ہوندا ہے۔ لیکن ویسے اک امید، امید تے دنیا قائم ہے، امید رکھنی چاہیدی، اچھی رکھو، ٹھیک ہے۔ تے اللہ پاک توں امید رکھو تے اللہ پاک تہانوں انشاءاللہ اوہدا صلہ ضرور دیندے نیں۔ تے کوئی وی کم کر رہے ہو تے سٹرگل کرو تے اللہ پاک کولوں دعا منگو، ٹھیک ہے۔ لوکاں تے نہ بھروسہ کرو۔ دوسری گل ایہہ ہے کہ لوک تہانوں کچھ وی نہیں دیندے ہیگے، جو مرضی کر لو نا، اوہناں دے اگے مر وی جاؤ، اوہناں نے تہانوں کچھ وی نہیں دینا، ٹھیک ہے۔ قائد اعظم، اوہناں دی مثال لگا لو، اوہناں نے اینی محنت کیتی، سٹرگل کیتی، پاکستان دتا آپ نوں، پاکستان زندہ باد دتا آپ نوں۔ تے لیکن کچھ لوک اوہناں نوں وی کہندے نیں کہ نہیں یار، اوہناں نے یار سانوں کی دتا، کی لے کے دتا، ککھ وی نہیں۔ کچھ لوک کہندے نیں، میں اپنے کنیں سنیا نا۔ تے حالانکہ اوہناں نے اینی سٹرگل کیتی، آپ سانوں انگریزاں دی غلامی توں آزاد کرایا۔ لیکن کتے آ کے میں وی سوچدا یار، انڈیا تے پنجاب اک ہوندے، شاید اپنی انڈسٹری ذرا اگے ہوندی، ٹھیک ہے، اپنے دو پنجاب رلے ہوندے، کتے آ کے میں سوچدا۔ لیکن خیر چلو جو وی ہے۔ دوسری گل ایہہ کہ لوکاں دا منہ بند نہیں کیتا جا سکدا، لوکاں دے واسطے کچھ نہیں کیتا جا سکدا، ٹھیک ہے۔ تے تسی جو مرضی کر لو، میں پہلے وی کھپی جا رہیا کہ نہیں یار، ٹھیک ہے، تسی جو مرضی کر لو، ٹھیک ہے، جو وی کرنا اپنے واسطے کرنا ہے، اچھا کرنا ہے، ٹھیک ہے، تے اچھا ہی کرنا چاہیدا ہے۔